پتر، گل سن میری۔ میرا تاں توں پتر ایں نا، آ گئی سمجھ؟ ٹھیک اے۔ ایہہ پھڑکن چھڈ دے کسے کبوتر دے پترا، گل سمجھ۔ میں تینوں لئی وینا، توں بیکار ایں۔ میرے گھر جم گیا، اودوں جمیا ہکو۔ اوئے، میں تینوں اگاں کم تے لے جاواں۔ ہک واری توں سیریس، اچھا کر کے سیریس رہنا، انج نہ کریں جیویں کریں نا۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ بول نا۔ ٹھیک اے۔ ٹھیک اے نا؟ ہاں۔ بس آ۔ مار کے تھائیں کھلو کری۔ راکٹ صاحب، راکٹ جی۔ ہاں جی۔ جناب سردار صاحب، کیا حال اے؟ باہر نکل آؤ، 2 منٹ، کوئی نہیں ہوندا جی۔ حکم کر، توں کم دی گل جیہڑی او کر۔ آ میرا پتر اے۔ جی ہاں۔ تے سمجھدار تے عقل آلا تے پڑھیا لکھیا ہویا۔ تے میں کی کراں؟ ایہہ تساں اپنے کول رکھو نوکری تے۔ اچھا۔ آ گئی سمجھ؟ تے تنخواہ مکا لے، سستی تنخواہ رکھ لے، جیہڑی دل اے۔ میں گھروں نکل ونجے، گھر ایہہ سنبھلیندا۔ سمجھدار کی جہاز بنیندا اے، سمجھدار؟ یار، گل بیگم چیک کرو جی، سمجھدار۔ ایدے وے نا جی، تھوڑے ایتھے، ایتھے، ایتھے۔ اے ایتھے۔ اوندے کولوں تاں صحیح طریقے کھڑا وی نہیں ونجیندا۔ او پتر، گل سن، اے کھڑے نوں چھڈو۔ جیہڑا کم دھندا اے، فنائیاں کر دیندا، فنائیاں۔ جیہڑا کم آکھسو، جی، جی، جی دے وچوں جمے ہویا۔ جی کریسی نا، کم کینا کرے؟ کم ہی کریسی بابا، کائے نہیں۔ کم اساں اوکوں دیوں، کم کرن کولوں پہلے تلے ڈھٹھا پیا ہووے۔ او نہیں جی، ڈھاندا اے، ڈھان والا ہے ہی نہیں۔ ایہو جی بلائی موٹیاں ڈھاندیاں، اے نہیں ڈھاندے، کملے۔ کم کر لینا۔ ٹھیک اے۔ کہ ٹھیک اے؟ میں نا کم کر لیندا تے ٹھیک اے۔ کر لیندا۔ ڈھوراں دی۔ جی ہاں۔ مال منی۔ مال کر لیندا۔ کلا سودا ونج تے لے آوسیں۔ بوکر دیو۔ بوکر کیہڑی؟ موقع کیا تیرے پتا؟ اچھا، اچھا، موقع یعنی کہ ہاں۔ نہیں، بیگم بندہ تاں ٹھیک اے، نالے اپنا بزرگ اے، اپنے علاقے دے نا۔ اچھا، تنخواہ میں دیو چا۔ اور آؤ، چل دفع ہو جا اندر۔ 1 منٹ کھلو تاں سہی، خیر اے۔ ایڈوانس تنخواہ گھنسو؟ ایڈوانس مجبوری اے۔ ایہہ بچی دی شادی رکھی کھلن، پیسے دی ضرورت اے۔ تے کوئی نہیں، چھوہر اپنے کول جو کم شم کریسی، ایہہ فرض اٹھاونا، پیسے دے دینے، کوئی مطلب۔ آ بھائی۔ تے چوکھی تنخواہ تے رکھیندے پئے؟ آون تے دے مکا لے، آؤ جی، تساں وی اندر آ جاؤ، تنخواہ مکا کے تاں دے وی۔ بوہا دے چا۔ او راکٹ۔ او بڈھا طوطا۔ ہیں؟ او توں انہاں دے گھر کیویں وڑا ودے؟ انہاں دے گھر تے کداں چڑی نہیں وڑی۔ او جی، بس کم آہی مینوں ہک۔ ہیں؟ تیکوں کیہڑا کم آہی؟ کم آہی، او کم میں کیتی وینا۔ مہربانی۔ میں بند کر، بند کر، میں آ وینا پیا۔ کم آہی، کم کیتی وینا۔ چبلیاں سندا۔ کمال ہے بھائی، انہاں دے گھر تاں کوئی بندہ نہیں آیا۔ ایہہ پتہ نہیں منحوس کنوں وڑا ودا ہے۔ چلو، اندر ونج کے ڈیہدا۔ اوئے کر بہت تینوں کم سمجھاواں۔ اوئے تے لکھ دیاں لعنتاں نیں۔ ایتھے مار، ایتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے راکٹ؟ لمبردار صاحب، کیا حال ہے سائیں؟ خیر؟ اٹھی، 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 اٹھی۔ اچھا کھڑ۔ ادھر کھلو۔ اوئے اتھے کھڑ۔ ڈیہدا کیا ہے؟ چبلیا۔ او تہاڈا دماغ نہیں کم کریندا؟ کیویں جی؟ ایکوں کینے گھر وڑائی کھڑے وے؟ او یار، سستا لبھ گیا تے کم والا چھوہر ہے، سمجھدار۔ اللہ اللہ دا تئی، سستا لبھ گیا۔ اس زمینداراں دے عقل مری گئے تہاڈے۔ تیکوں پتہ ہے؟ کہ؟ چبلا۔ کیویں؟ خیر ہووے۔ کر، کر۔ ہاں؟ اے، اوئے۔ تلے تھی، تلے تھی، تلے تھی۔ اتوں بھلا وی اتوں ہے نا۔ اتوں منہ کر۔ اے دس، ایتھے کیا کرنا ہے؟ کون چھوڑ گیا تیکوں؟ میں دھندا چھوڑ کے کم آیا۔ کیڑا دھندا؟ او ایتھے تینوں چھوڑ کون گیا ہے؟ او ایتھے کیوں رہندا پیا ہے؟ میں بابا چھوڑ گیا۔ بابا کیوں چھوڑ گیا؟ میں کہ میں سادہ میں۔ اوئے! کیا سی؟ میں سادہ میں۔ میری سوانی پسند ہے۔ سن گیا نا؟ او بے غیرتا۔ نہ، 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 نہیں۔ سادہ میں۔ تینوں پسند کراواں؟ اک منٹ، اک منٹ، اک نہیں، نہیں، مینوں اج میں پوری مار خطرہ ہے۔ او نہ مار نہ، 302 پے ویسی، تیکوں اے پسند ہے؟ تیکوں اے پسند ہے؟ اینی کڈھ کو، کڈھ، کڈھ۔ کھلو، کھلو۔ اینوں کلے نہ کڈھ۔ ہاں۔ ایہدے پیو نوں سدینے آں۔ ہیں؟ تے اے جیہڑی عادت ہے کریندا کھلا نا۔ گل سن۔ ہاں۔ ایکوں او کھڈی ڈھک آ۔ ہاں، کھڈی ڈھک آ۔ آئے۔ اندر ڈھک آ، اندر ڈھک آ۔ اندر ڈھک آ۔ ہاں، تیری خیر ہووے۔ کیا حال ہے؟ اچھا، بہو۔ کیونکہ غیر عورت کوں ہتھ نہیں ملاونا چاہیدا، کیونکہ میں، تہانوں پتہ ہے، ہور اے کیوں رکھ گھدے جی، کوئی کملا جیہا ہے پیا، کوئی چنگا نوکر رکھو، تہاڈا عقل نہیں کم کریدا۔ میرے شوہر نے رکھے، انہیں آکھے شوہر کے شوہر دی شوہر۔ اچھا جی، انج کرو، ہاں؟ تسی ہن بہو۔ اچھا۔ ربی آ گیا، میں تیرے واسطے نا، میں پتی تے کھنڈ مکی پئی ہے۔ اچھا۔ چاہ بنینے، توں قسمت نال آیا۔ چلو، چلو۔ اتھاں توں بھرجائی کول بہو۔ ٹھیک ہے۔ ایہدا پیو آوے نا، ہاں۔ اوہدے نال میں گل کرینے۔ چلو ٹھیک ہے، توں آون دی کر۔ ہاں، میں آیا، آیا۔ ہاں۔ سمجھ نہیں آندی، پتہ نہیں تیرا عقل مری گئی ہے، پتہ نہیں تیری کئی گناہاں تے کوئی شامت ملی ہے۔ اے ہن بلڈوزر نال شادی کیتی ودی، اے روسی ٹریکٹر نال۔ آ دریائی گھوڑا، تیرا عقل نہیں کم کریدا۔ بس کیا کراں، مجبوری ہے، کرنی پے گئی ہے۔ میرے کوں سمجھ نہیں آندی، چنگی بھلی توں سوہنی شہزادی، پڑھی لکھی چھوہر، کسے جٹ دے گل پے گئی ہے، ہیں؟ او تیں ایندے وچ کے شے ڈٹھی آئی؟ کشے کینا ڈٹھی ہم، تہاکوں پتہ ہے ماں پیو دے اگے بندہ کجھ بول سکدا ہے؟ اوئے ہوئے، ایہہ ماں پیو دے عقل مری گئے۔ او ماں پیو سوچیندا سمجھیندا نہیں۔ اے تیکوں زمیندار نظر نہیں آیا؟ سردار، نمبردار، کالی V8، چٹا ڈالا، جی الائیاں ویگناراں، کمال کرے نی گن مین۔ ساڈے جیہے بندے نال شادی کر، تیکوں سکھ ملے۔ اے ہن تیرا سٹنڈر ہے جتھے بیٹھی بھانے چ۔ ایندے کول تاں سوہنی ہے میری لیٹرین ہے۔ سچی دا اتنی زمیندار ہے؟ بنو بی، او چاہ پتی میں رکھی اندر۔ جی ہاں۔ بھرا آیا بیٹھا میرا، ایہدے واسطے چاہ بنا۔ اٹھی، اٹھی، اٹھی۔ کوئی نہیں یار، چاہ دی۔ میرے کولوں نہیں کم تھیندا۔ ہیں؟ بھئی، میرے کولوں نہیں بنیندی چاہ، میں اتنا تیاری کر کے چاہ بناون پے ونجاں۔ تے او تینوں پارے کے چلا ونجاں؟ میرے کول نہیں تھیندا، نوکر کوں توں بھجا چھوڑ پے، ہن میں کیا کراں ول؟ نوکر کوں بھجا چھوڑے۔ او بھائیا۔ ہاں؟ اے کے؟ یار، توں پریشان نہ تھی۔ ہاں۔ چاہ میں آپ پکا گھناں، بھاویں میں زمیندار ہاں۔ اچھا، اچھا۔ کوئی مسئلہ نہیں، بھرا بھرا دے کم آندے۔ کوئی فرق ہوندے؟ نہ یار، اے نہ کر۔ او یار، میں چاہ میں آپ ویکھ لا، ویکھ لا۔ او ویکھ، زمیندار ہو کے ساڈی چاہ پکائیندا پیا۔ مینوں اس گل دی سمجھ نہیں آندی۔ چولہا کتھے؟ چولہا ہی دا اندر ساڈا۔ بلکہ آ رل کے پکینے آں۔ آ واہ، واہ۔ ہاں، لگی واہ، سونگڑے شونگڑے بالے، واہ بھائی واہ۔ ہاں، بے قدرے لوکاں، او ساڈی قدر نہ پائی، او جیہڑے بندے دے نال اساں لائی، او مطلب او خیال میکوں وی لگدی ہے۔ او نہ ٹھر ونجاں، تیکوں لگن دے بجائے میری اکھ وچ لگے۔ ہائے ہائے۔ ہاں، او بے قدرے لوکاں، ساڈی قدر نہ پائی۔ اے ہن چاہ شام تک او بنسی۔ جیہڑے بندے وی لائی، مطلب کن لائی۔ ڈیدھی پئی، توں میرے گھر کڈاں آ، پنج پنج چھی چھی نوکر کھڑے نے، برتن دھونا علیحدہ، صفائیاں کرن والا علیحدہ، دیرے دا نوکر علیحدہ۔ کمال کر، او گڈیاں ڈیکھے۔ او ماچا چا اوئے۔ کی آہدا کھلا ہے؟ میں آہدا کھڑا، ماچس تے چائی آویں۔ ماچس تے میں چا آونا تے سوانی میرے تے کے پٹیاں پڑھائیندا کھلا ہے؟ آ نہ، کملا ہی ہے۔ یار چنگا یار ہے بھائی، تیرے تے اعتبار کیتا۔ یار، اے کوئی گال ہے؟ اے کیا آہدا کھلا ہے؟ دماغ ٹھیک ہے، تیرا بھرا ورگا ہے، اونوں تے شک کریندا پئی توں۔ توں جیہڑی ویسی رن ہے نا، مینوں سارا پتہ ہے۔ جیہڑی توں آتے تے لگ گئی ہے نا۔ شک کرنا بند کیتا کر، ٹھیک ہے نا؟ شک کرنا بند کیتا کر۔ او میاں، میرے نال تے تیرے کوئی گل نہیں ہوندی، ہس کے تے اتھے۔ او میرا بھرا۔ ماں تے ڈورے اوہدے تے سٹی کھڑی۔ او میرا بھرا، اگر میری وجہ توں لڑائی ہوندی ہے تو میں گھر لگا وینا۔ گھر لگا وینا۔ میں وینا پیا کرم والی، کہ نہ تیرا۔ کرم والی کے اے؟ سوانی میری، تیری کئی کرم والی ہے؟ یار۔ اوئے، تیکوں تھی کیا گیا؟ زبان کیویں چلیندا کھڑیں اگوں؟ اچھا، ہن او ویسی پیا تے کم کون کریسی؟ اے سب میرے کولوں کم کین تھیندا۔ نسرین۔ کم او سارا کر لوے۔ واہ بھائی واہ، میں چبل نہیں، میں ایڈا بے وقوف نہیں۔ او یار، نسرین، میں ویندا پیا بس۔ ہو گیا، ہن دیکھ، میں تیرے تے کیس کریساں، میں تیرے کولوں ڈیوورس گھنساں، ڈیوورس، آئی سمجھ؟ ڈیوورس کے شے ہوندی؟ مینوں کیا سمجھ؟ طلاق، سمجھ آندی ہے؟ ہن صرف تیرے کولوں میں طلاق چاہیدی ہے، نکل اتھوں۔ طلاق چاہیدی ہے۔ جا لعنتی ٹھڈے جایا، کی اونوں آ گیا، طلاق تے گل آ گئی ہے۔ کیویں اونوں ولا ولو کے لایم نا، نہیں تے رن تے میرے ہتھوں نکلدی۔ این کدے سمجھائیسی۔ میں تے گھروں آئے تو رلا لیم نا۔ ہن میں ویندی پئی، میں تیرے گھر بالکل وی کینی رہنا، ٹھیک ہے نا؟ گل تاں سن، گل تاں سن، خیر ہی، اک منٹ کھلو تاں سہی۔ کیوں ویندی پئی ہے؟ میں تے کھلو۔ توں اوکوں وی بھجا چھوڑے وے، او کم والا ہی، ہن میں تیرا نہیں۔ میں اوہدا پتہ کرے نا، کتوں لبھ گیا تے رکھدے ہیں، خیر ہی۔ میں تاں رشتہ ہی کر دینا، اگے بڑا اوکھا۔ میرا ایہہ کنڈا کھلیا اور کنڈا میرا بند کرو، خیر ہے؟ میں کیا نہیں پتہ، میرے کول تاں پتہ کم پیو۔ السلام علیکم۔ وعلیکم۔ او یار، لون تاں چا ڈیوے، لون ذرا مکا پیا ای۔ لون؟ ہاں، ڈانگ دے سنگ چ مارنا ای، ذرا لون ہے تہاڈے گھر؟ اے، لون پیا اپنا۔ میں کیا نہیں پتہ۔ کہ خیر ہے، کی شور گھتی کھڑے وے؟ او یار، اے آہدی اے۔ ہاں۔ ہن تینوں گھر دا بندہ ہویا۔ اے آہدی اے، میں پیکیاں دے وینی ہاں۔ میں آکھیا نہ، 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 نہ۔ ہاں۔ جدن شادی تھی ونجے عورت دی، اتھوں منجی نکلے، ناراض تھی کے نکلے، چنگے ماں پیو دی دھی وی نہیں نکلدی۔ نہیں۔ جے کہیں بندے نال نکلدی او۔ او، کہیں بندے نال کی ہے؟ او میرا آکھن دا مقصد ہے، اوندا جنازہ نکلدے۔ اچھا، جنازہ، اے گل کر، ہاں، اے پہلا اور آخری گھر اوہ ہوندے۔ ہاں۔ میں تاں ولا آہدی پئی آں، میرے کولوں کم نہیں تھیندا، میں تے نہ ہن راہندی وی نہیں، بس۔ رولا کم دا ہے۔ ہاں، کم دا ہے، کم۔ میں کم کرنا، کیہڑا کرنا؟ حکم لا، حکم کر۔ ایہو گھر دا کم کرنے، بیا کیہڑا کرنے؟ کیا کم کرنے؟ چلو، رولا ہن مک گیا، بندہ آ گیا۔ اے میرا بھرا ہے، مینوں ٹینشن کوئی نہیں۔ توں جیہڑا کم آکھیں کریندے۔ اوئے، توں میرے واسطے شاباش شیریں والی بوتل لے گھدی آ۔ اوئے، ٹھردیاں مروں، میں انڈے بنوا آونا تہاڈے واسطے۔ نہیں، نہیں، شاباش شیریں والی بوتل۔ اچھا، میں آیا ہن لے کے۔ ہاں، کیہڑی؟ اے ہن مار، اے ہن بندہ کم والا آ گیا۔ کیہڑی بھلا؟ ہن طرح سے میں آندا پیا۔ ہاں، ون، ون۔ اتھاں ہی مڑ ونجی نہ مڑ۔ ون، ون توں۔ او، جو، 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 جو۔ لکھ لعنت ای۔ چوچ چوچ کرے تے کن نہیں آندی۔ اے تھی دے۔ کچھ کچھ۔ چیکدی اے، چیکدی اے۔ اچھا، بائے۔ بائے، بائے۔ گل سن میری۔ میں نہیں ماندا۔ میری گل سن۔ اس طرح کر، ہن ای ٹائم ای، سنبھل ونج۔ میرے نال شادی کر گھن۔ اے جیہڑا ودے ڈھڈول، ایندی میں نوکری لوینا واسا اچ، اوتھے گڈن صاف کریسی تے آپے مگروں لاسی۔ ٹھیک، توں عیش دی زندگی گزار۔ تینوں میں 5 تولے سونا ہی بنوا ڈیساں، سونے دی انگوٹھی بنوا ڈیساں، کانٹے بنوا ڈیساں، اس توں بعد چٹکی بنوا ڈیساں۔ دوئی گل تاں سمجھ آندی اے، اے تیری ماں دی چٹکی کئی اے؟ ہیں؟ اوئے۔ اے دس۔ اے چٹکی بڑی کیہڑی اے؟ جوواں دی ڈھیری تے گدھے رکھوالا۔ میں تینوں اپنا بنا کے اپنی سوانی کول چھوڑ گیا، بھئی اینوں سمجھائیسی۔ توں میری رڑی کردا کھڑا۔ او میرے آ گئی ہن غیرت۔ میں نہ لگاواں نہیں تے تیری میں لت جبا بھن دیساں۔ او میرا بھرا۔ اے کتھائیں کائنا ویسی، ٹھیک ہے نا؟ اے ہی گھر اچ راہسی تے میں راہساں، ٹھیک ہے نا؟ اے کم کریسی، میرے کولوں کم نہیں۔ او میری غیرت نوں جگائیندی پئی اے کہ راہسی۔ میں بے غیرت ہاں، کمینہ میں۔ میں ایتھے راہساں تے ایندا ککھ نہ راہسی۔ میں نہ، نکل، نکل ایتھوں، نکل، آؤٹ، آؤٹ ہو جا۔ او میں نا ونج۔ بات روڑ۔ ونج، ونج۔ جانو، تینوں کم دی لوڑ ہے نا؟ نہ، ناراض ہے۔ اک وار ویکھو تے سہی۔ ویکھو تے سہی۔ مڑ ہے نا، کم تیرے سارا میں کریساں، بھانڈے دھوساں، تیرے کپڑے دھوساں، تیری بوکرا دیساں، توں اتھے رانی بن کے رہیں۔ ول ٹھیک ہے، ول میں ہن تھئی رہاں۔ اک واری ہس کے تاں وکھاؤ ہن۔ ہن کھلساں وی سہی، کم سارا توں کر۔ میں کو ہس کے وکھاؤ ہن، انج کیویں ہسو؟ چل ہن پہلے کم کر، بعد وچ کھلساں۔ اچھا، پہلے کم کراں؟ ہاں۔ بھانڈے دھو۔ ٹھیک ہے۔ ہن پہلے بھانڈے دھو لواں یا کپڑے؟ جیڑھا تیرا دل کرے۔ میں نا موسم خراب ہے، او بھانڈے دھوساں۔ چلو ٹھیک۔ ٹھیک، اندروں چت کے آواں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں یار، ونج ونج، چلو۔ منی گئی ہے۔ ساڈے وانگوں نوکری کوئی نہ سجن کریسی آ۔ رن چنگی اے، بھانڈے شانڈے دھو کے رن نوں تھائیں رہاؤ۔ ساڈے وانگوں نوکری، ایڈی ٹھڈ وچ کوئی بھانڈے ٹوٹی تے کوئی نہ دھوسی آ۔ ساڈے وانگوں آئے کھڑے ہو سائیں۔ جی ہاں۔ تساں کھلدے ہو نا۔ ہائے، ہائے۔ اک مینوں دسو نا، آئے تھوڑا جیہا۔ اچھا۔ کوئی بھانڈے مینوں تھوڑے دھو کے وکھاؤ نا، ساری زندگی دھوتے تے کوئی۔ ایہ تھوڑے جیہے میکوں گھال کے وکھاؤ نا، کیویں دھوندے؟ میں تیکوں ڈسینی نا تے توں دھو۔ کیویں؟ ایندے اتے پہلے صابن نال ایویں مل تے ول اوندے نال ٹوٹی نال دھو بس۔ اچھا، تساں اگوں آ بس نا۔ ہاں۔ میں بھانڈے دھوساں، دھوون وچ آسانی تھیسی۔ ہائے، ہائے مر ونجاں۔ صدقے تھیواں، ہائے، ہائے، ہائے۔ بھانڈے دھوندے پئے نا۔ جی، ہاں جی۔ اے ہے۔ ہک ہتھ میکوں دھوا کے چیک کراؤ نا، کیویں دھوندے ہن، ہن میں دھوساں۔ نہ وے نہ، ایہ گل کدی سوچی وی نہ۔ چلو میں آپ دھونا۔ آیا۔ جی۔ ہن بڑے کھڑے رن۔ مرید، میکوں آہدا وے نوکر رکھ ڈے تے توں دھو۔ ہائے، ہن تیری غیرت گوارا نہیں کریندی۔